چشتی شیر میدان چ آیا اللہ سونے کرم کمایا چشتی شیر میدان چ آیا چشتی شیر میدان چ آیا میرے خواجہ دا فیضان آیا میرے مرشد دا فیضان آیا چشتی شیر جوان آیا بھائی بڑی بات ہونی چاہیے تھی نعرہ رسالت نعرہ تحقیق حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب پیر و مرشد سرکار محمد شفیع چشتی صاحب چشتی شیر جوان آیا بھائی بڑی بات ہونی چاہیے حضرت صاحب نام اٹھایا نام اٹھایا شان پایا حضرت صاحب نام اٹھایا نام اٹھایا شان پایا نام اٹھایا شان پایا لیکن ادب دا سونا مکان آیا لوگ آدھے مقام تے محل بنا دینے پر حضرت صاحب قبلہ نے رب دے قرآن دے محل بنائے نے سبحان اللہ بولو سبحان اللہ لیکن ادب دا سونا مکان آیا لیکن ادب دا سونا مکان آیا چشتی شیر جوان آیا بھائی چشتی شیر